السلام علیکم۔ میں گلوکار، فوک سنگر عارف۔ میں اپنے چاہن آلیاں دا بہت بہت تہہ دل نال شکر گزار ہاں کہ جنہاں نے مینوں اینی محبت بخشی، میرے نال اینا پیار کیتا۔ میں سیف الملوک جیہڑا ڈیوٹ ریکارڈ کیتا، اوہ اپنے اس چینل تے فنکار کی پکار، یعنی کہ عارف پنجابی آفیشل، اس چینل تے ریلیز کیتا یوٹیوب تے، جیہڑا میں چینل بنایا، تے اوہدی بہت زیادہ پذیرائی ملی۔ اور میرے باقی دے وی جنے کلام نیں، سارے زیادہ تر تے میں اپنا صوفیانہ کلام نوں زیادہ ترجیح دینا۔ اس واسطے میں صوفیانہ کلام جنے وی کیتے نیں، اور میں بہت دل خوش ہویا میرا کہ میرے چاہن آلیاں نے بے انتہا محبت دا اظہار کیتا ہے، اور میں اوہناں دا فیر دوبارہ تہہ دل نال شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ تسی محبتاں ونڈدے رہو تے فنکار زندہ رہندا ہے۔ عارف پنجابی آفیشل چینل بنایا ہے اور میں ریکویسٹ کراں گا اپنے تمام چاہن والے اگے کہ ایہنوں زیادہ توں زیادہ سبسکرائب وی کرو، شیئر وی کرو، لائک we کرو۔ میں تہاڈی انشاءاللہ توقعات دے مطابق پورا اتردا رہواں گا۔ اور میں اگے اک نواں کلام وی ریکارڈ کر رہیا، جیہڑا کہ جس طرح پچھلا میرا سیف الملوک تسی سنیا، اوہ سیف الملوک دا فیر میں ریکارڈ کر رہیا دوبارہ ڈیوٹ وچ، اور باقاعدہ پوری گفتگو کر کے۔ اسے طرح ہی اگے نواں جیہڑا کلام میرا آ رہیا ہے، اوہ وی میں گلاں کر کے تے ڈیوٹ تہاڈی خدمت وچ پیش کر رہیا۔ اس توں علاوہ معرفت، صوفیانہ کلام بہت زیادہ نیں۔ انشاءاللہ تعالیٰ میں گھٹ ٹائم لین دے ناطے تہاڈے نال رابطے چ رہواں گا، اور میں توقع کرنا کہ میرے چاہن والے میرے نال بے حد محبت دا اظہار کردے نیں اور کردے رہن۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ فوک گلوکار عارف دی طرفوں تمام چاہن والیاں نوں محبتاں بھریا سلام۔